جی پنجابی شاعر بھائی بلال ساگر گوندل صاحب، جناب دے لکھے ہوئے چند دوہڑے آل سنگت دی نذر کہ ہک سپ دے پتر نوں متر سمجھ کے میں دل ول چیندا رہیا، لہو جگر دا پوٹیاں نال پیوا کے شوقاں نال پلیندا رہیا۔ تے اوہدے سر توں ساگر زندگی دے سکھ چین وریندا رہیا، اس یار وسا کے ڈانگر نے مینوں ملک کھڑیندا رہیا۔ اور سنگت آلیو کہ سر پھرے نوں کہیں دی کی پرواہ، بھاویں لکھ پیا دھمکیاں لائے۔ تے جتھے دل آکھی پڑ لاوے، کی پورا کر لئیں اپنا چاء اے۔ تے متاں سوچ کے لا میں ساگرا بس اپنا بھرم ونجا اے۔ توں وقت دا یار سکندر ایں، میرے سر تے پاک خدا اے۔ اور سنگت آلیو کہ اللہ خیر کریسی، تنگیاں توں تیرے دینہہ تبدیل ہو ویسن۔ تے جیہڑے چھڈ گئے اوکھے وقت دے وچ آ پیار دی بھیک منگیسن۔ تے پریشان نہ ہو، تینوں توڑ آ کے ہتھ ساگر جوڑ منیسن۔ تیرے ہک ہک حکم تے سو سو واری جی جی دا لفظ دہریسن۔ اور سنگت آلیو کہ جتھے پیار دے پودے اگ نہیں سکدے، میں او نالائق زمین ہاں۔ تے میرے پر مفلوج ہن، اڈ نہ سکدا، میں ناں دا صرف شاہین ہاں۔ اور سنگت آلیو کہ پیا خود نوں بہوں افسردہ ہو کے ایہو کردا بس تلقین ہاں۔ میرے لگدے تختاں آلے ہن، میں ساگر خاک نشین ہاں۔ اور سنگت آلیو کہ مینوں او گل کردیاں ڈر لگدے، رٹھے باجھ قصور تسی ہو۔ تے بندہ کوئی نہیں تکیا دو دریا وچ، جیہڑے چن مغرور تسی ہو۔ تے پئے وسدے میریاں اکھیاں توں بھاویں 100 کوہ دور تسی ہو۔ تہاتھوں وکھریاں ساگر کجھ نہیں دسدا، میری اکھی دا نور تسی ہو۔ اور سنگت آلیو کہ چٹا کاں نہیں ہوندا جند جیوی، ضد کر نہ وقت دا شاہ اے۔ تے اللہ بخت دی جوگ سلامت رکھی، نہ حالیں ظلم دے واہ اے۔ میرا روون کوڑ دا روون نئیں، میتھے کر امتال وساہ اے۔ متاں ساگر تخت توں ڈھا چھوڑیں، کسے بشر غریب دی ہا اے۔ اور سنگت آلیو کہ بہوں سجدی اے تیری وینی تے میرا ڈھول سنہری ونگ اے۔ تے گورے رنگ تے کالے کپڑیاں دا اپنا روپ تے ڈھنگ اے۔ تے تیرے نال حیاتی نبھ جاوے، او دل دی سجن امنگ اے۔ بھاویں ساگر سارا جگ رس جائے، تیرا چھڈ نہ سکدا سنگ اے۔ اور سنگت آلیو کہ ایڈا ہیں لجپال تاں نال ہا ساڈے، ساری عمر نبھا بھائیوال اے۔ تے ساڈی اوکھ تے بارے زندگی ہووی، ہس رس کے چا بھائیوال اے۔ تے تیتھوں ہور میں ساگر کجھ نہ منگدا، ایہو کرم کما بھائیوال اے۔ او میتھوں لے اشٹام تے اپنی زندگی میرے ناویں لا بھائیوال اے۔ تے تیرا پیار اخلاق تے مخلص پن میں قطعاً بھلا نہیں سکدا۔ تیری ذات سوا میں سونہہ رب دی نواں سجن بنا نہیں سکدا۔ تے میری جے تائیں زندگی اے نال تیرے سنگ سجن مکا نہیں سکدا۔ تیرے دل دیاں ساگر رب جانے، میں سانجھ پڑا نہیں سکدا۔ اور سنگت آلیو کہ ویلا سجن سکول دا یاد ہوسے، ہک میز تے کٹھیاں بہنا، ہتھ نپ کے کدی نہ پھٹن دیاں قسماں چیندیاں رہنا۔ تے تساں پیار توں ساگر رس پونا، میں ترلیاں نال منانا۔ ہر شے بھل ویسی، او منظر نہیں جیندیاں ذہن توں لاہنا۔ اور سنگت آلیو کہ بہوں سوہنے یار گلاب وانگوں تیرے نکے نکے ہونٹھ گلابی۔ تے جدوں پینے جام تیرے ہونٹاں دا، ہو وینا وانگ شرابی۔ تے ہار سنگار دا مل کوئی نہیں، اتوں ٹردے ٹور نوابی۔ دل آہدے ساگر ویہدا رہے، چنگا لگدے مکھ۔